محمد محمد اجازت ذکر پاک بخشتا ہے گناہ عظیم بھی لیکن کوئی انتظار نہیں توجہ میرے پاس ہوئی سنا آیا تھے سنا مجلس دعوات اللہ شریف کی وعدہ کو بخشتا ہے گناہ عظیم بھی لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے ہم اکثر جس روشنی میں بھول جاتے ہیں وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال ہے اگر وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے دیر سے آؤں جب میں میری ماں کی طرح میرے رزق کا حصہ بھی سنبھال میرے رزق کا حصہ بھی سنبھال رکھتا ہے جن کے گھروں میں دیے نہیں ان کے لیے فضا میں چاند ستارے اچھال رکھتا ہے محبت اپنی مخلوق سے کمال رکھتا ہے وہ ایک خدا ہے جو ہم سب کا خیال رکھتا ہے تعریف ذات دیجئے کائنات بڑھائی درود مصطفیٰ مجتبیٰ واسطے جی نویشی پر انسان انسان کو مسلمان مسلمان کو مسلمان بڑھا مجبور کو مختار بڑھے کائنات خالق دے بعد اگر کوئی بے مثل بے مثال ہستی ہے تو اس ذات کا نام فقط بادشاہ حسین اس کی بہت بڑی دلیل ہے کائنات جتنی بڑی طاقت دا مالک بادشاہ ہوئے اے جان اس دی حکومت دا پرچو اس دی حکومت دا جھنڈا اپنے ملک دی حدود دے اندر ہو سی اگر اس دی حدود دے باہر دا پرچو ملے سو دوجی حکومت بغاوت دا پرچا کرے سی کائنات جو ہے بادشاہ واہ واہ حسین جن حسینیت دے پرچار دا پرچم کائنات دے کل کونے چلائے دنیا دا ہر تاجر کوشش کریں دے جیڑی چیز گنا اٹھ کچھ منافع ہوئے تے حسین کہنا دو بہت تاجر جن جنت خون نال گن کے ہی آنسو دے بدلے وچ آئے ہے حسینیت حسینیت یزیدیت یزیدیت مرد آباد لانش مربت کا حدیث سلوا اتنا خرچہ کر کے پورا گھر لٹھا کے جوان بھرا کے مہمان کو بہن لٹھا کے اتنی مہنگی جنت ہی کہاں سے بدلے گئے شکریہ اکبر دی داڑھی چم کے فرمایا نبی اے ہے ساڈا شکریہ ادا اساں اوندا شکریہ ادا کیوں جے کمینے دے بازار وچ ہائے ہائے سارے راجہ عدل شی ہرو دیکھو اب مسلمان دے دنیا جہان دے بچے سکون پہ کرے نے ہم دے چھوٹے چھوٹے بچے نا بے سن کڑی دے بیگ رون دے بیٹھے نا پوچھ تے صحیح تو نقصان کیڑا تھا امام نے کیا کیا کہندا شکر ادا کر ہائے ہائے میں نہ اساں دا شکریہ ادا کروں جے کمی نے دے دربار حسین انسان سدی نے دھرتی تے ایدان حسین دی بھیڑ دے اسلام اوتے تھی کل خرچا قربان حسین دی بھیڑ دے ایک پردہ دار بڑا ویکھے ایدان حسین دی بھیڑ دے رونے والے لوگ رو دیکھو دے ہیں کہ یہ برکھا مقدی شام ارمان حسین دی اعوذ باللہ من الشیطان اللین رجیم سبحان اللہ جیو خط
بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی اجل فی بیانہ السلام تو سلام علی النبی امی الہادی المہدی کوکب دری احمد المکی محمد المدنی صلو علیہ وسلم تسلیما سلوان صاحب الوقار یا سکینہ تھک بھائی اڑٹیاں سفراں دی تھک بھائی تھک بھائی جڑی مسند منجیا دایا سہارا دے میں بسم اللہ کر رہا ہوں تھک بھائی جڑی نانے دے روزے تے منجیا کئی دفعہ سہیاں کڑ گئی میں بسم اللہ کر رہا جے کوئی جان تے سمجھ نہیں آئی میں پیادا او تھک بھائی قرآن پڑھیا ورک دایاں تبدیل کرنی آئے لا پیا تھک بھائی اڑ نٹھیاں منزلاں دی بغیر غلاف قرآن کو دیکھے تے نہیں دل برداشت کرنا ہوئے کلمہ کو وان گھن کپڑا ہے جلدی نال کجند سید معافی دروے نکھڑ گلے زندگی دا پتہ نہیں ہو سکتا میری یہ کہیں زدار لیا آخر مکار ہو آئی پیل چادر ہو جاؤ جلدی جتھا باب
جوانی نصیب مولا دیا دے پر دکھا بندا یار نبیاں دے سردار دے دربار دے وچ چند یہودی ہے یا رسول اللہ ساری بچی دی شادی ہے سارے پردداراں دی حسرت ہے بڑی پاک موزمہ بیٹی سارے گھر آوے دیال کائنات سبق دے ہونا رسول انہاں دے بس دیکھ پھر میں پہلے دیے تو پوچھ اچھا وقت تو جواب دے سکتے دعا منگی کرو انشاءاللہ کدی کئی دھی دے سامنے پیو نہ رو انشاءاللہ دھی دے سامنے پیو نہ رو اٹھائیں جی تے مسجد تے محمد مصطفی دی ہک دھی بیٹھ گئے سامنے آ کر اگے نہ کھپیاں مستیاں مقدوم اندھ نگاہ پئی پیو چے رہتے پر میں کدی نہ رو میں کہہ رو اس نے اندر نہ پر میں تے یہودی آئے ہوئے انہاں دی بچی دی شادی ہے انہاں دے پردادارا دی حسرت توڑی پاک موسمہ بیٹی سارے گھر آوے وادن سارے گھر وچ برکت ہوسی بابے دے بس دیکھ کے بابا تو شاہ کائنات دے رسول اللہ دی کائنات دے کوئی راز راز نہیں جڑا تو شاہ جاڑ دے ہو ہن بابا انہاں دے آکھ دا مقصد اے نہیں اے رہی پر اس کے جڑے مکان واسطے بیٹھو فرمندن بڑے دی او کیا کرنا چاہندا ہے حسین دی ماں دی بابا جڑا میں ویسا بابا میرے کوٹی چادر فخر سوال غریب پیو ہوئے گل برداشت کر مخدوم تیار ہوتے پہ دوجی دفعہ جبرائیل والے بھائی میں جبرائیل والے کلا نہ جنت دی عورت والے جنت دے ملبوسات ہیرے جواہرات چپ کر گئے کدی تو وسدے گل مدینے والے جنت دیا خوشبو لیا چودار جنت دیا ہورا درمیان جسنا انتباہ پہلا قدم مخدومہ دا اس یہودی دے گھر کا خط ہے کتاب توزیع اذان لکھ دے اتنی خوشبو پھیلی کافی ساری عورتیں بے ہوش ہو گئے اور ایک دن مخدومہ جدا دلہن دے کمرے چ دلہن مر گئی میری سیڈ مسند وچ یہ دو رکعت نماز پڑھی اس میرا اللہ تک محمد تیلی دواز تھے کو زندہ کر لوگ اکثر میرے آون نال دلہن مر گئی عشق لگ رہا نہیں لوگ اکثر میرے آون نال دلہن مر گئی آدمی دعا دے لفظ مکھے نہ ہے دلہن اٹھی بیٹھی بیوی دے قدمہ دے بوسا دے کیا دے میں کو کلمہ پڑھا میں کو کلمہ پڑھا میں من گئی ہیں تیرے بابا اللہ دے سچا نبی عشق لگ رہا مولا دیاں دے پر دیکھ میں من گئی ہیں تیرے شوہر اللہ دے سچا وسیع ہے کافی ساری عورتیں مخدوم دے ہاتھ اسلام قبول کیتا رودے ویلے تحفے طائف دتے نال کم سے بچی دتی بیوی تو کنیز بن کے رسی بس تیرے انتظار تو کاما جڑا مخدوم گھر آئی تے نبیاں دے سردار اس بچی دا نام رکھا ام حبیبہ وقت گزر دریا نبی جڑا دنیا تو برکا وڈا وڈ کے نس بچی دی پار تبڑی دی سید بیٹھو محفل میں 75 یا 95 ڈیاں دے بعد محمد دی دھی باب دے ان کے تو پاس زخم کرا کے اٹرو دے ویلے میری سین اس بچی دی پارت حسنین دے باب گریتی جوانی نصیب ہوئی میں اس کلا کرا 36 ہجری وچ ملی ظاہری خلافت 38 ہجری دیاں کوفے منگائیں دے ام حبیبہ ارشدادی دے نال کوفے آئی بادشاہ اپنی شہید دورانی دے کوفے عقد کرایا 40 ہجری 19 رمضان صبح دے ٹھہرے ملی بادشاہ کو لگی ضرب دیاں لے باب دی شہادت دے بعد کوفے دے حالات گئے بدل تے دیاں واپس آون لگے مدینے میں اس لگ رہا جڑا پتہ لگے نا ام ابھی بگو جو میرے مرشد زاد دی وطن تے ولی ویندی بول کنے سملی اٹھائے جے تے مخدوم امام مل کے بیٹھے قدمہ تے بوسہ دے کے دی میاں تیری بچپن دی کنے قرآن تواڈے کول پڑھدی رہی ہے بی بی میں تے جو پیو وقت دا سو علی دی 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 وعدہ ہویا ایک دفعہ ضرور اس بی بی کدا ہی کہہ ڈجری 12 محرم دے دی
میرے گھر آسو دیدی اٹھا جی اکبر دبا بکرا پر میں حبیبا اس گل کا جواب تک میرا بھیرا حسین دے سی نوکر نفے چھڑ سکن فرمند جد شریف ہوجن اپنے نہیں سجاڑ سک میرے نال اسی علی اکبر دی بارات مرد حسن تھوڑے پردار حسن ڈھیر حبیبا میری سواری اسی بلند اگر میں کو ملنا ہوئی تا بازار دے کہیں چوک وچ لگی آویں ہاں آون ونجن کو پوچھ کے راوے ہو جو کی میں پہلی لکھ دینے 50 ہجری جدا بادشاہ حسن کو ظاہر ملی حبیبا کو پتہ لگے 40 دی فاقہ کی تس نہ کچھ کھاندی آئی نہ کچھ پیندی آئی جوانی نصیب ہوئی 7 ہجری 28 رجب حسین جنہ رونیا نانے دا رولو چھوڑے وجہ لگا دی تے نوکر بیٹھے ممبر حسین دی قسم میں عباس حسین دے قدم تے ہاتھ لا کے آدر ہے مولا ترائے گھوڑے ترائے تلوارا ایک مسلم ایک حنفیا ایک چکر میں کوفہ تے شام دلاں ڈے کربلا پہنچے چھ دیگر پانی بند کیا اوپر بھائی ڈا محرم نہ نہیں شالا ابھریا اکبر کو پرچی لگی امے حبیبا انتظار قاسم دے ٹکڑے تھے امے حبیبا انتظار دے وچ عباس دے بازو قلم تھے امے حبیبا انتظار دے وچ کس گیا غریب تیرا ضربہ دے نام جوانا دی زندگی اونے دور دور تو کانڈیا سر وہاں کو پوچھنا نہ پوسی سامنے بہن پھوپھی مر نہ ویسے لگ رہا شام غریب حسین اکبر جنگ پی لٹ اکبر دی امامت پھپھیاں پرانے زیور امتیا بلا ہاری تن کو نوے رنگ دے زیور ہیں کئی انداز چھپائے کئی رنگ چھپائے میں بس پہ لگ رہا ہوں جڑے چھوٹیاں بہنہ دے بھیرا بیٹھے ہو جڑے جوان دی شادی تھی لیے بن رہے دی چھوٹی بہن فطرت تقاضا ہے بھیرا دی شادی دے سونے کپڑے پیسے بھیرا دی شادی دے زیور پیسی نپیو دو ویسی امبا دو کئی سجان تو نوے سی حسین زخمی کنا والی تھی ہاتھ مقتل گلندی گلندی نہ پیو دی لاش تے گئی نہ چاچے دی لاش تے ہوں جہاں تے ائی جے تے سونے بھرا ہے اکبر دی لاش ہے اس ان کے بھرا دی لاش تے جھڑ پئی ہے میں مشکل لگ رہا بہت سو جہاں تے نتس جے تے پیو برچی اوکی چکی اج اکبر نسا دی شادی دے زیور پئی گنی نسا سونے لگ دے میں مشکل لگ رہا بس آخری گل دیکھ بہن مظلوم دی بہن آخری بھرا دی لاش تے بدر ہتھ نال پتھر اٹے نس کٹے گل نی لاش برامد تھئی ہے کٹیاں رگاں تے بوسا دے کے حسین تو ہے اکبر دے زخمی بابا تو ہے او جڑے بہناں نے بھرا بیٹھے کوئی جواب نہیں آیا بھرا دے بس دیکھ کے دیاں شبیر نہ جو بولے دا میں تھو کوئی سوال ٹکڑ کے میں شام ویندی پیاں منگ دعا شال بہن دی پوری اتری غریب دی آواز بہن بھرا دے دا غریب ہوے زندگی چ غریب ہوندے مر ونجا دے بعد کوئی بہن بھرا دے جنازے تے بھرا غریب نہیں سدے دی میں بسم اللہ کراں مخدوم دی آواز حسین بس آپ دس میں کیویں سڈن فرمندنا کہ نواب کربلا سلطان کربلا مادمیو جان بھئی بادشاہ علی دی دھی بھرا دی لاش تو اٹھ کھڑی آ دی حسین ایک دفعہ اٹھی تے بہن کو ایکو جواب دے حسین نواب دی بہن ایویں کہہ دوں سلطان دی بہن ایویں کہہ دوں میں مشکل کر مگ دعا شال بہن دی پوری اتری یارا محرم دی
علی دی دھی علی اکبر دی بارات کنا اللہ کے ٹور پہ کوفہ بد دعا ہے علی دی دھی دی کوفہ شہر کو بی بی جڑا شام وچ واپس آئی ہے نا اگر تک لفظ سمجھ آ گئی تے گھر تک روس ہے بی بی جڑا شام وچ ولی ہے نا لوگ پوچھ دے ہیں کہ ڈیر ظلم کتھے تھا ہے مقدمہ فرمایا شام بی بی بد دعا کوفہ کو کیوں کریں دے ہو ممبر حسین دی قسم میں مقدمہ دے کے فرمایا شام وچ نا عورتاں میں کو پتھر مارن جڑی میں کو جان دیا نا زمین یقیناً سوچے بیٹھے جو اللہ جانے بارات کتنا پہنچی نال ایک سہیلی بیٹھی اکھا ودیاں وسدیا سہیلی تو بس دیکھ کے کہہ رو آئی میں گڈس میں بے وارث تھا نا میں بدلہ گندی ہوں بات میں او لفظ بدلہ آیا جے کہن دے کول بدلہ گن سے ام حبیبہ جے میں گرو ہے پانی نہیں رت ودروں دے کلا نہیں نال چھوٹا کہہ دیے کہیں کی ملے وہاں اولاد دے بابا جھکا دی میری گردن نکھ دی بسم اللہ بابا جھکا دی میری گردن دکھ دی میں حبیبا تو آ دیا میں میرے سردار قرآن سونا پڑھ دین پڑھ دے اس سجے نہ میں دے گئی چنگنے دے دو دا پڑھ دے یا نہ میں سونا یا چنگنے دے دو دا پڑھ دے میں حبیبا جیب رنگ دے کہی دی دے کہی سار سانگا دے سوار پردہ دار محملہ سوار جڑے بہنہ دے پھرا بیٹھے آدھی اللہ جانے موری محمد لالی دو موری سانگا لے نال کیڑا رشتہ ہے جڑے ویلے راشو دے سانگا لے کو آدھے قرآن سنو آدھے قرآن پڑھتا جول میرا کائن گجلا کھڑا لبیر تو قرآن پڑھ سے میں سفر کرے سفر میرا شوہر گھر کو زیادہ بغیر گھر تو بغیر قدم نہ رکھ سکے بے شک نہ ہو تیرا گھر جو گلی دے اپنے مکان کی چھت پہ ونجن تھوڑی دیر بعد قیدی نہ گزر ماتمی آدیا تو بیٹھیا دعا منگتی رہی میرا اللہ میں کو موت دے شالا یہ قیدی نہ دیکھا آج پہلی سان گئی ہے جنی سجے دیا زلفاں کبے آئین کبے دیا سجے آئین اپرو کتے ہوئے آئین داڑی تے خونا میں بسم اللہ کر آج اور سان گئی ہے جنی مسلحہ دی پہی میں بسم اللہ کر آج اور سان گئی ہے جنی موجو خون نہیں کھیر و دواندہ جڑے غالی دے نو کر بیٹھے آج اور سان رہے جڑا سان سامنے نگاہ پی چون سال بچی ہوئی کن چرد پی آدھی گل والی رسی تنگ آئی بول نہیں سکتی نال بیوی پوپی اما کہڑا شاعر ہے بیوی آدھے کوفہ سلے کربلا تو پانی منگنیاں نے ایو پجا دیا یا کوفہ آنے تو میں شہزادی بن کے رہ گئی پانی منگ رہے سا ممبر دی قسم ہے جویں ام حبیبہ سن دی کھڑی پانی گو دے جلدی ون جام پانی دبر چھوٹی قیدڑ پانی منگ دی کھڑی ہے جڑے چھوٹیاں دھیاں لے بیٹھو پانی جام پانی دبر رہی حسین دی تھی کو ڈیون دا ارادہ کی دے ممبر دی قسم ہے ام حبیبہ دی حال نہ دے وے مچان دعائی منگ رہے سول پانی دے سا دعا منگی کر گرمی دا موسم ہوئے دسے دے سامنے پانی ہوئے شالا انتظار نہ کرنا بو مات میں آج چھوٹی قیدڑ پہلی دعا یا مانگ چاہ جی میں تو قیدڑ ہے شالا ہی میں قید تھی قید نہ ہوئے بی بی آدھے آمین آدھے میری دو جی دعا یا میں مدینہ اللہ سرداران دی نو کرا میں بسم اللہ کرا مدد گزر گئی ہے میں ولی دی تھی دی زیارت نصیب نہیں تھی دعا منگیا شالا میں کو آلیا سیر دی زیارت ہوئے ممبر دی قسم ہے جتنے تسی آئی پانی بھول گئے ام حبیبہ دے پاس لے کیا دے پانی دے تے بھامے للے علی دی تھی دی زیارت ہون تھی سی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا آدھے پانی دے تے بھامے للے علی
قسم لگ رہا ہر کوئی جھڑکے تو نہ جھڑکے کر بلا تو چھڑکی دی آن دیئے ممبر دی قسم جام پھانی دنی تے جڑے چھوٹیاں بھیڑا دے بھیڑا بیٹھے ہو پیتن ایسا محمد تو چھکی تھی یہ بیمار سیدہ دے جیو مار ونی بھیڑا دیا گرمی ڈاڑی ہے میں کافی تیل تو دے دی بیٹیاں کہلے ہاتھ اٹھا کریں گے کہلے چھکے کریں گے آج یہ بھیڑ مار ونی تیرے زنجیر تب گئے ہاتھ وگا میں پانی سٹا سیدہ دے کربلا تو منگ دیا نیا ہڑ ملے پی آج یہ میں گوحالی اصغر دا پانی نہیں بھول دا ممبر دی گل سامے پھرا دے ہتا دے پانی سٹے ام حبیبہ دے پیون غزے منگے پیتا نہیں یہ بھیڑا دے پھرا بیٹھے آج یہ ام حبیبہ تیرے ترائے بھی رہوے نا ایک پرشی کا آگے سامگی ہوئے ایک ترائے نو کالا دیر کا آگے سامگی ہوئے ایک بھجگی ہوئے جینے گالی جتا گھڑیاں پیرج بیڑیاں وال پوچھاں پین دی ہے یا پھراؤ دے زنجیرہ دے سٹے دی ہے آدھے بی بی چاند گلہ پوچھا جواب دے سے بی بی آدھے پوچھا دے اندھے نال کیڑا رشتے جڑا قرآن کھڑا پڑ دے جڑا دھیال بیٹھے آدھے دعا مانگ جے آشالو دھی مر ونجے جنے سامنے پیو کس دارا آدھے ام حبیبہ نو قدمہ دے دے دی رہی ظالم مرے درے آدھی رہی بی بی آجے میری پھوپی ہے آجے اندھا نا بی بی آجے آلیا سنینن سامنے آگڑی آجے بی بی میں دہا اللہ دویں اللہ دے نا دل ساتھ دل وطن کہڑا ہے لید بھی آجے مدینہ محلہ پنی حاشم گھر کے پاسے بی بی آجے جنہ نبی دے روزے دی چھان ڈھل دیئے میں دے گھر آن دیئے آجے محمد کو جان دیئے بی بی آجے ڈاٹا جان دیئے حسین کو جان دیئے بی بی آجے ستر قدم دے قرآن چاہ کے آدھی رہی ہیں نمہ Ha ha ha!